ملکان دی چودھریاں دی سیداں دی جڑے بندے آئے بیٹھے ہونا انہاں ساریاں دی خواہش ہے کہ ساڈے ویڑے چ بھی علی ہووے ساڈے رقبیاں چ بھی علی ہووے ساڈے دل چ بھی علی اے تا ہے تھوڑی ساڈی مرضی میں توحید دی مرضی دسنا چاہنا جو اللہ کے چاہنا ماشاء پڑھیے جی سلوات سارے پڑھو میرے مرشد حسین جی ام خدا بچاؤں دا جہر وچ علی علی ہوئے خدا بچاؤں دا جہر وچ علی علی ہوئے خدا بچاؤں دا جہر وچ علی علی میرا چھواں امام فرمائندا ہے جڑا بندہ اپنی زندگی چ ایک مرتبہ میرے دادی علی دا نام جنت سمجھ کے چاہے سولہ ہزار قرآن دے ختم دا ثواب پھر مولا فرمائندے تیرا میرا پڑھیا ہویا نہیں سولہ ہزار جعفر صادق دے پڑھیا ہوئے قرآن دا ثواب ہے مل کے نعرہ حیدری علی علی ہوے خدا وچ دہر وچ علی علی ہوے علی علی ہوئے عبادت دے اثر وچ علی علی ہوئے یا علی تو سانجی یو دوڑے بچڑے جیوان عمران شاہ جی شیر پڑھن لگا جنہ زندگی چ مسجد تے ہاتھ رکھے ہویا نہ بھائی نہیں بولنا او بندے بھی بول کدا بولن درختاں دے پتے بول اللہ پاک جناب امیر المومنین نو اگر نازل کرنا چاہندا تے عرب چ جناب ابو طالب تو وڈا گھر اللہ بنایا ہی کوئی بولو بھائی وڈا گھر بڑا ایک جناب ابو طالب دے گھر بیٹھے کیوں جناب ابو طالب دے گھر کیوں نہیں بھیجیا نیاز حسین منت پہ کردا تعلق اپنی جا تے زاکری اپنی جا جیڑا بندہ بندیاں دی ٹیک لیندا تے امام حسین دی ٹیک نہیں لیندا اپنے پیو دا ہے ہی نہیں بے قدرے لوگ نہیں پیا پڑھتا شیر پڑھنا چاہنا جتھے باسو دعا کرے سو علی خدا نے بھیج ہے علی علی ہوے سارے پڑھو گھر وچ علی علی ہوے کہ پہلے میرے ہی گھر وچ علی
ماشاءاللہ اللہ پاک فرما رہا ہے میرا بندہ اگر تو صاحب استطاعت ہے تو حج واجب ہے اگر کمزور ہیں زکاة بھی واجب ہے وقت معافی ہے نماز تیرے تے واجب ہے کچھ مدت دے بعد اللہ پہ فرمائدہ ہی ولایت علی ما دی جھولی تو واجب ہے تو ہڑے بچے جیوان تو صاحب جیو حج تے ویدہ پہ ہیں آپ ہر آلے دا مشورہ منی قبول حج تیرا ہونے مگر اسے سفر وچ علی علی ہوئے تیرے تمام سفر وچ علی علی تیرے تمام سفر وچ علی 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 رضا موبائل بند کر دے میرا شعر ضائع کر دے ہاں جی پڑھیے شعر عمران شاہ ایک موقع ایسا ہونا ہے گولڈن چانس ہونا اسن ضائع نہ کرے یعنی سنہری موقع کتنا خوبصورت موقع ہو سی تسی جتھے بانا ہے تو شہنشاہ دا نام یاد آ سی بے قدرے لوگ نہیں پہ پڑھدا کیڑا سنہری موقع ہے نہ کوئی فشار نہ خطرہ نہ ڈر فرشتے اندا عبادت مدھا لئیے عبادت مدھا لئیے جے ماتمی دی قبر وچ علی علی ہوئے پڑھو بھائی ماتمی دی قبر وچ علی علی مالک سلامت جیندے رہو یا علی پتران دی زندگی دراز کرے امام حسین تواڈے بچیاں نوں نیک کرے لائق کرے صلوات با جماعت وہ بڑا بلند نصیب ہے وہ بڑا